إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون جڑے لوکاں کہہ دیتا ساڈا رب اللہ ہے پھر قائم ہو گئے انہاں نوں نہ تاں خوف نے تے نہ ہی انہاں دے اُتے کوئی غم نے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ارگنت درود و سلام سید الاولین والآخرین میرے اور تساں دے پیر و مرشد حضرت محمد رسول اللہ گاج واج کے پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نبی پاک تے درود پڑھن نال مفتی دیاں نیکیاں لب جاندیاں نے اللہ پاک سانو زیادہ تو زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمائے اور بڑی خوش بختی دی بات ہے اس گاہ گزرے دور دے اندر اللہ مالک دے گھر دے اندر تشریف فرما جی دعا کرو اللہ پاک ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور یہ بات ہمیشہ تو ہی چلی آندی اپنے گھر کوئی او نہیں بلاندہ جن دے نال پیار ہوئے اللہ پاک ساڈا بہنا قبول و منظور فرمائے اور میرے شیخ حضرت مولانا قاری عبدالرحمن صاحب اللہ پاک انہاں دے اس مرکز نو قیامت تک لی آباد فرمائے اور ساڑی جماعت دا سرمایہ بلکہ جنہاں نو صدیاں یاد رکھیا جائے گا میرے شیخ حضرت مولانا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے نے اللہ قبر تے کروڑا رحمتاں دے نزول فرما دے تو دوستوں میرے دل میں جڑا مضمون لگایا گیا ہے نا وہ صحابہ دی استقامت دعا کرو اللہ سانو صحابہ نال سچا پیار نصیب فرما دے صحابہ نال محبت ہوئے نا تے بندہ ایمان والا ہوندا ہے جے صحابہ نال پیار نہ ہوئے تے جڑا مرضی نمازی ہوئے اللہ جاندا وہ پکا بے ایمان ہوندا ہے کیوں جی ایویں ہے نا خوارج جڑے سن وہ صحابہ تو انہاں دے بارے زبان درازیاں کردے سن اور نبی پاک نے انہاں دے بارے آکھیا سی اے دین چو انج نکل جان گی جی میں شکار دے وچوں تیر نکل جاندا ہے معلوم ہوندا ہے صحابہ دی محبت ایمان دا حصہ ہے دعا کرو اللہ سانو دلوں پیار کرن دی توفیق عطا فرمائے تاریخ اسلام ساری صحابہ دیاں قربانیاں دے نال بھری ہوئی صحابہ دیاں زمائشاں کیتیاں گئیاں ازمایا گیا صحابہ نو ہلایا گیا پر صحابہ ڈٹے رہے اپنی جگہ تے قائم رہے پھر اللہ پاک نے اعلان کیتا رضی اللہ عنہم ورضوا عنہم محبوبہ انہاں نو دس دے میں انہاں تے راضی ہو گیا میرے اتے راضی ہو گئے اللہ دے پاک پیغمبر نو نے اللہ پاک نے خود اعلان کر کے فرمایا اور نبی پاک نے نبوت دا اعلان کیتا صحابہ جوگ در جوگ اسلام لے آ رہے ہیں میرے بھائی جان حضرت مولانا عبدالرحمن شیخ پوری صاحب آگے نے اللہ پاک میں انہاں دا آنا قبول و منظور فرمائے اللہ حفاظتاں فرمائے تو دوستوں صحابہ نے نا اپنے آپ کو ڈولنے نہیں دیتا گھبران نہیں دیتا بلکہ اپنے ایمان سے اتے ڈٹے رہے اللہ اکبر اللہ سے اللہ پاک نے نا انہاں دے بارے اعلان کر دیتا ہے اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ
ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون۔ میرے محبوب جی آج توڑا گرم پڑھنے والے، آج توڑے پیچھے نمازاں پڑھنے والے، آج توڑے نال رہن والے، میرے نبی پاک دے صحابہ، میرے محبوبہ، اے تیرے اتے ایمان لگے آگئے، اینا سانو رب من لیتا نا، اینا تینو اپنا رہبر من لیتا نا، اپنا رہنما من لیتا نا، پھر قائم ہو گئے صحابہ ڈولے نہیں کہ تمہنو میرے بلال پہ نظر آندے پہنے۔ حضرت بلال مسلمان ہو گئے، امیہ کافر نو پتہ لگا بلال مسلمان ہو گیا، کہندا بلال نبی دا دین چھڑ دے۔ حضرت بلال کہندے نے اوے امیہ میں اپنی زندگی چھڑ سکنا پر محمد دا دین نہیں چھڑ سکتا، آج جان جا سکتی ہے پر محمد دے اتوں ایمان نہیں جا سکتا۔ اللہ اکبر اللہ۔ پھر توانو بتائے بلال نو مارے گیا نا، بلال نو کٹے گیا، بلال نو تتیاں ریتا انتے لتاڑے گیا، بلال نو بلدے کولے انتے وشایا گیا، این کر کے بلال نو گلے دے اندر رسی پاک کے گلیاں دے اندر ترویاں جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ کہندنے بلال نبی دا گنمان چھڑ دے، بلال دے مونچوں آواز آ رہی ہیں، احد احد دیاں آواز آ رہی ہیں، کیونکہ بلال نو پتہ جینا اللہ پاک نے ساڑھے نال جنساں دے وعدے فرما دیتے نے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ بلال دے کن چو آکے فریتے کہندے بنے یار بلال ڈولنا جامینا کبرانا جامینا اللہ تخافوا ولا تحزنوا، کبرامینا غامن خانم دی گوڑ کوئی نہیں، کبرام دی لوڑ کوئی نہیں، اگا نگاہ مارنا اللہ پاک نے تیرے واسطے جنتاں تیار کر دیتی ہیں۔ پھر میرے بلال نے اللہ دے پاک پیغمبر نے میرے مصطفیٰ نے اوہی ویلے آگئے، اللہ پاک نے میرے محمد نو جنت دیاں سیراں کروا دیتیاں۔ نبی پاک جنت ویکھن چلے گا صلی اللہ کو، اور اپنے اتاں بلا کے نا میرے محبوب نو جسم سمیت، اے نہیں کہ روح نو بلایا، اے نہیں خواب دے اندر اے جناب نے اے بات خوبی تائیں کہ اللہ جسم سمیت مصطفیٰ نو تے بلان، اللہ پاک نے جبریل نو کلیا تے پتہ ہی کہ میں کلیا اللہ میرے بزرگاں دی قبر منور فرما دے۔ بتا کی کہتے ہیں اللہ ولون جبریل نو حکم کھویا ایسے وقت زمین دی طرف تاجا، آنکھیں جا کے میرے محبوب نو تم اور میریاں الفتاں دام آگے مل باجا، اور نالے ستاں سمان دی سیر کر جام، اپنی دس جام ساڑی سن سنا جام، اور جلدی جا جبریل نام دیر لاویم لگے میرے محمد نو انجے آجا۔ جبریل آگیا، جبریل نبی پاک نو لین واسطے آگیا، ویزا نہیں لگوایا، اجازت نہیں لیا، آج جبریل نے ویکیا گجرے اندر سرکار آرام فرما رہنے، اکھاں چھتیاں نے دل جاگ دائیں، اور تار دل دی دور پچا رہنے، اور پیران وال کھلو جبریل سونے، اور جل پران دی مار جگا رہنے،
ادب نال جگا کے تے عرض کیتی تانوں باری تعالی بلا رہے نے اور ملک سارے تک دن رات تیرا ہورا طالب نے دلدار دیاں وچ دربار الہی ہو رہیاں انتظاریاں آپ سونی سرکار دیاں آسماناں سے بلا لیتا نا پیار دیاں گلاں ہویاں محبت دیاں باتاں ہویاں نا میرے نبی دے نال تے جبریل اللہ پاک فرماندے نے اے میرے جبریل جاندیاں میرے نبی نوں جنتاں دی سیر بھی کروا دینا آپ جنت دے اندر آ گئے نا میرے پاک پیغمبر میرے نبی جنت دے اندر داخل ہو گئے آپ علیہ السلام ویکھدے نے ایک بندے دے ترندیاں آوازاں رہیاں نے بندہ تا نظر کوئی نہیں آندا پیانا پر آوازاں آ رہیاں نے آپ پوچھدے نے جبریل آپ بندہ کون ہے بندہ تا نظر کوئی نہیں آندا پیانا چلن دیاں آوازاں آ رہیاں نے اللہ دے پاک پیغمبر نوں جبریل کہن لگے نا سونیاں اے تواڈا بلال ہے تردا زمین اتے پیا ہے اللہ نے آوازاں جنت دے اندر پیدا فرما دیتیاں نے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ کہتے میں نم حباب بن ارت نظر آ رہے نے اسلام قبول کی تانم کلمہ پڑھیا حباب نے اے نازی مارکن کہن دیئے حباب کلمہ چھڑ دے نبی دے تو ایمان چھڑ دے حباب کہن دے جان جا سک دیئے محمد تو ایمان نہیں جا سکتا کہن دے اے وہ نبی پاک دا رنگ چڑھیا محمد دا رنگ نہیں لین والا نام اور کچا رنگ للاری والا اور کچا رنگ للاری والا تے چڑھدا لیندا رہندا پکا رنگ محمد والا تو چڑھیا پھر نام لیندا حضرت حباب کہتے ہیں بی بی ان جان جا سک دیئے محمد تو ایمان نہیں جا سکتا اے بی بی نے این کر کے لوہے دیاں سلائیاں لے لیتیاں نام آگ دے اندر اینانو تتیاں کیتا نام اینانو گرم کیتا جی میں لوار پٹھی دے اندر لویا گرم کرتا ہے اے میں سلائیاں گرم کیتیاں گئیاں حتیٰ کہ سلائیاں جگن لگ پئیاں نام حتیٰ کہ جگن لگ پئیاں نام انہیں حباب نو کون بیٹا لیتا نام حضرت حباب دی کمر دے اتے اے سیگا مار دی پئیے بلدیاں سیگا حباب دی کمر دے اتے ماریاں جا رہیاں نے اوہ تیرا ہاتھ گرم شینو لگ جائے تیرا ہاتھ جل جائے تینو ساری چاری رات نیندرہ نہیں آندیاں میرے محمد دے صحابہ نے اینا سب کچھ میرے نبی دے اتوں قربان کر دیتا ہے اینا اپنیاں جانا دی پروانی کی تینا اینا اپنیاں تکلیفاں دی پروانی کی تینا حباب نو درد بڑی ہو رہی ہے پر فریتے کان چوا کے کہندے پہنے اللہ تغافون ولا تحزنون اوہ حباب ڈولنا جامینا حباب گھبرانا جامینا انتظار کرنا اللہ نے تیرے واسطے جنتاں تیار کر دیتی ہیں اللہ اکبر اللہ حباب نو مارے آگے آنا حباب نہیں ڈولے نا اللہ دا قرآن جو اعلان کرتا پہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا صحابہ نے انہوں عمل کر کے بگا دیتا ہے اپنی جانا دے دیتیاں نے پر ایمان ضائع نہیں ہون دیتا اسی جناب نے اسی دنیا دی خاطر آپ دا ایمان بیچ دینے مجھے میں ہے نا اسی دنیا نو اگے رکھیا دین نو پیچھا رکھیا صحابہ نے دین نو اگا رکھیا تے دنیا نو پیچھا رکھیا
تائیں تا اللہ پاک نے انہاں دے سرٹیفکیٹ جاری کر دیتے سن تائیں تا اللہ پاک نے انہاں دے اتر ذات دے راضی ہون دے سرٹیفکیٹ جاری کر دیتے سن صحابہ نے اے نہیں ویکھیا ساڈے بچے پیچھے رہ گئے اے نہیں ویکھیا ساڈا مال پیچھے رہ گیا اے نہیں ویکھیا ساڈی دکان پیچھے رہ گئی اے نہیں ویکھیا ساڈی زندگی جا رہی ہے پرواہ کوئی نہیں ہے نا اللہ کو اکبر اللہ پھر کیوں نہ کہندا جاواں اصحاب نبی دے پیارے نے جی پیارے ہیں نا شیخ پوریو تہاڈا ایمان ہے نا اور یہ نہیں بولتے جے میرے شیخ دے مرکز چوں آن والے ہو صحابہ سانو پیارے نے اور صحابہ اللہ دی قسمیں ساڑیاں اکھاں دے تارے نے جب تک جوندیاں صحابہ دا دفاع کر دے رنگ کرو گے نا انشاءاللہ تو اسی او جناب چوکاں چو رولا پاندے نے نارے صحابہ نو گالاں کر دے نے تو اسی مسیطے بہ کے اور یہ نہیں بولتے جے اللہ صحابہ دا تینوں قدر کرن دی توفیق عطا فرمائے تے کیڑے سے اللہ زندہ زندہ اللہ زندہ اصحاب نبی دے پیارے نے اور جنہ تن من نبی تمہارے نے اصحاب محمد پیارے نے ابو بکر عمر دی شان لکوم اور کمیں بیان کوئے کمیں بیان کرام عثمان علی دی عظمت توم ایک جانو کوئے قربان کرام اے سارے آقا دیاں کھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے کسے میں نو مصعب بن عمیر نظر آ رہے نے اے جوانا تمہیں جوانے آ مصعب بن عمیر بھی جوانے نخرے تیرے بھی بڑے نے حضرت مصعب بن عمیر اسلام نے لے آندہ حضرت مصعب بن عمیر وان سونے سوٹ پہن دینے حضرت مصعب بن عمیر وان سونیاں کچھ بوان لان دینے اوی ویلے آگئے نا میرے باپ پیغمبر دا کلمہ پڑھ لیا محبتہ میرے محمد دینال پہ گئیاں اور جندیاں پیار نبی پاک نال پہ جانو انہوں پھر دنیا چنگی نہیں لگ دینا انہوں پھر دنیا دیاں چیزاں چنگیاں نہیں لگ دینا اور جندیاں یاریاں آسمان والے نہ لگ جان اور صدا رب دے بارے ہی سوچتا رہندہ اللہ کو اکبر اللہ ماں نو پتہ لگ گیا ماں کہتی ہے مصعب میں نو خبراں پہنچیاں نے مسلمان ہو گیا جی امی جی میں مسلمان ہو گیا ماں کہتی ہے نبی دا دین چھڑ دینا حضرت مصعب بن عمیر کہتے ہیں امی جان میں نبی پاک دا دین نہیں چھڑ سکتا میں دین چھڑن واسطے حاصل نہیں کیتا امی جان میں تا دین دا پہرے دار بن گیا ماں میں تا دین دا چوکی دار بن گیا ماں میں تا قرآن سکھن لگ پیا ماں اللہ کو اکبر اللہ ماں کہتی مصعب بن عمیر میں جانیا نبی پاک دا دین چھڑ دے ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا ساڑی جماعت دا سرمایہ حضرت مولانا یاسین حیدر صاحب تشریف لے کے آگئے اللہ میرے شیخ دا آنا قبول و منظور فرمائے اللہ حفاظتہ فرمائے تسی انشاءاللہ نا میرے والے دھیان مارو میں تو بعد انشاءاللہ بڑا پیارا خطاب فرمان گے اللہ پاک آنا قبول و منظور فرمائے تے مصعب بن عمیر دی ماں کہندی پتر آ نبی پاک دا دین چھڑ دینا مصعب کہندا امی جان میں نبی پاک دا دین نہیں چھڑا گا کہندی آج تو بعد مصعب تیرا خرچہ بند ہو گیا آج جڑے کپڑے نے یہ بھی میں تینوں نہیں دیواں گی آج جڑیاں وان سونیاں کچھ بوان لانا یہ بھی تینوں نہیں دیواں گی سنگر مار لیتے نا قیدی بنا لیتا نا کر دے اندر قید کر دیتا گیا تے مصعب بن عمیر کہندے امی جان ایتا ایک جانے ہزاراں جانوں میں اپنے محمد دیاں جتیاں تو قربان کر دے آگ قربان
قربانیاں دین والے صحابہ کتے مینوں حبیب بن عدی نظر آ رہے ہیں. کون حبیب بن عدی؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار. اور سارے پڑھو درود رسول اتے، اور سارے پڑھو درود رسول اتے. اور رب پڑھن دا حکم سنا دیتا، انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا، اور تائیوں بھیج نماز دے پا دیتا. آپ پڑھے ملائکہ بھی پڑھن سارے، چانو پڑھن دا حکم سنا دیتا. اور شیخ پوریوں سارے خوش ہو جاؤ، چانو محمد دا نوکر بنا دیتا صلی اللہ علیہ وسلم. حضرت حبیب میرے نبی نے 10 بندیاں نو تبلیغ واسطے کلیانا اے بنو لخیان نے قدر کیتا تے نبی پاک دے نبی پاک دے صحابہ نو کیرا پاک کے 8 صحابی شہید کر دیتے گئے. حضرت آسمی شہید ہو گئے، 2 بندے پھڑے گئے نا، 2 بندے قیدی بن گئے. حضرت دسنامی زید بن دسنامی قیدی بن گئے، حضرت حبیب بھی قیدی بن گئے. صفوان نے حضرت زید نو خرید لیتا نا، کیونکہ صفوان دے باپ نو جنگ بدر دے اندر حضرت زید نے قتل کیتا سی نا، تے حضرت حبیب نو حارث دے منڈیاں نے خرید لیتا نا. کہندے نے اے ساڈے باپ دا قاتل ہے، اسی اندے کولوں بدلہ لے لواں گے. حرمت والے مہینے جا رہے سن، اوے کافر بھی حرمت والے مہینیاں دا احترام کردے نے. اے کہندے نے اسی اینو حرمت والے مہینے دے اندر نہیں ماراں گے. قیدی بنا دیتا، بیڑیاں لا دیتیاں گئیاں نا. اللہ اکبر اللہ. حضرت حبیب اس عورت نو کہن لگے، کہندے نے بہنا ایک تا مینوں آب شیری پلاویں نا، دوجا مینوں بتاں دا ذبیحہ نہ کھلاویں. تے کہندے نے جدوں میری موت دا ویلا آ جائے نا، جدوں تیرا خامد مینوں قتل کرن دا ارادہ کر لے، مینوں شہید کرن دا ارادہ کر لے، مینوں دس دیویں، مینوں اس طرح دے دیویں، میں طہارت حاصل کر لواں گا. دن لنگ دے گئے، دن لنگ دے گئے. حضرت حبیب مکے دی جیل دے اندر موجود نے. اور ویرا غور کری ہوئے، اللہ اپنے بیلیاں نو گلاں نہیں چھڑدا، اللہ اپنے یاراں دیاں کنڈاں نہیں لگن دیندا. یاریاں رب نے لائیاں ہون تے ذلیل ہو جا نہیں ہو سکدا، یاریاں رب نے لائیاں ہون رسوا ہو جا نہیں ہو سکدا، یاریاں رب نے لگیاں ہون دنیا تواڈوں لتاڑ دے نہیں ہو سکدا. رب دا بن کے تاوے گنا اعلان ہو جائے گا، تو رب نال یاریاں لا لے گا، رب نال پیار پا لے گا، رب نال محبتاں پا لے گا، رب دے نال تیریاں الفتاں پہ جان گیاں. او آواز مار کے کہے گا من کان للہ کان اللہ لہو. او شیخ پوریو سن لو، او رب کہے گا جڑا ساڈے والے آئے گا، جڑا ساڈا ہو جائے گا اسی اوندے ہو جاواں گے. تینو رب نو منان دا ول نہیں آیا، تینو رب نال یاریاں لان دا ول نہیں آیا. تو رب دا قدر نہیں کر سکے، رب نال پیار نہیں پا سکے. ادھر آ مکے دی کوٹھڑی ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نے، پیراں چو بھیڑیاں وجیاں ہوئیاں نے. اے عورت دی بیان کر دیے، کہہ دیے میں کئی واری ویکھیا حضرت حبیب دے منہ دے کول انگوراں دا گوشہ لٹکدا پیا. حبیب انگور کھا رہے نے، مکے دیاں منڈیاں چو انگور نہیں لبدا. اللہ کو اکبر اللہ. اوے اللہ کھلا سکدا ہی، اللہ نال یاریاں لا لے. حضرت حبیب جیل دے اندر نے حرمت والے مہینے لنگ گئے نا. تنعیم نامی جگہ تے حضرت حبیب دی سولی دا بندوبست کیتا گیا. حضرت حبیب نو دسیا گیا نا حبیب تینو شہید کرن دے ویلے آ گئے نے. حضرت حبیب انج کر کے بی بی نو کہن لگے اوے بی بی میں اس طرح دے دینا، اس طرح دے دیتا گیا. اے عورت کہندی ہے میرا چھوٹا جا بچہ ریڑتا ریڑتا حبیب دے کول آ گیا نا. حبیب نے اپنی ٹنگ دے اتنے بٹھا لیا، ایک ہاتھ چونتر نال بچے نو بٹھایا ہویا. عورت دیاں نظراں پہ گئیاں، دھیان کسی اور پاسے چلا گیا. کہندی ہے حبیب بدلہ لے لوے گا نا، چیخ مار دیتی. حضرت حبیب کہندے نے اوے بی بی سن لے ساڈیاں
ساڑیاں تربیتاں اے ہو جیاں نہیں ہویاں نا سانو نبی پاک نے اے نہیں سکھایا نا اسی جندہ کلمہ پڑھیا انہیں ساڑی تربیت کی تھی من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا بڑیاں تے ادب نہیں کردا او ساڈے وچوں ہی نہیں گا نا اللہ کو اکبر اللہ حبیب کہندے نے انہاں بچیاں دا کی قصور ہے انہاں معصوماں دا کی قصور ہے حضرت حبیب نو اج کر کے کوٹھڑی دے وچوں کڈیا گیا میرے حبیب نو ہجوم پیچھے پیچھے آ تماشا لگا ہویا اعلان کرنے والے اعلان کرتے پینے اج جنہیں اپنے کلیجے نو ٹھنڈا کرنا آ نبی دے بیلی نو مار لو اج نبی دے بیلی نو سوری دیتا جائے گا اج نبی دے بیلی نو ماریا جائے گا اللہ کو اکبر اللہ اور دھیان کرنا شیخو پوریا ازمائشہ انہاں نو کہندے نے میرے نبی دے بیلیاں نو ہلایا گیا نا ازمایا گیا نا ایمیں تعالیٰ نے قرآن چونیا کیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون تو چھیتی ناری گھبرا جانا ہے تو چھیتی ناری ڈول جانا ہے تو رب دے گلے کرن بہ جانا ہے تو رب دے بارے گلاں کرن بہ جانا ہے حالانکہ رب تینوں تسلیاں دیندے نے حالانکہ رب تینوں حوصلے دیندے نے تو کہنا یا اللہ میرے کول مکان نہیں ہے گا یا اللہ میرے کول گڈی نہیں ہے گی یا اللہ میرے کول کاروبار نہیں ہے گا اللہ تینوں حوصلہ دیندے نے یار کی ہو گیا نا لا تقنطوا تو من رحمت اللہ اوے پریشان نہ ہویا کر گھبرا نہ جایا کر دل نکا نہ کریا کر ساڈے والے نظر ہماری رکھیا کر ساڈے والے تار ہم پائی رکھیا کر تو گھبرا جانا اللہ کہندے نے پھر کی ہو گیا نا پریشان نہ ہو غم نہ کھا اللہ سونیا کی کرے گا اللہ فرماندے نے والا سوف یعطیک ربک فترضی بس ساڈے والے ویندا رہویں نگاہ ساڈے والے چکی رکھی آسماناں والے ویندا رہویں اور نبی پاک نو لوڑاں پیندیاں میرے محمد اسمانہ والے ویندے اپنے نبی دی سنت تے عمل کرتا رویں ساڑے والے ویندہ رویں والا سوفم یعطیک ربک فترضی کی ہویا نا آمر کرتے وے چاگم گھبراؤنا نہیں حالات پھر جان گے دل پھر جان گے لوکانو اللہ پھر نہ جانتا ہے لوکانو رب لے آمنا جانتا ہے عزتاں بناونا جانتا ہے وڈیائیاں بناونا جانتا ہے ہمیں گھبرانا جایا کر والا سوفم یعطیک ربک فترضی اللہ کہندے نے ان قریب حالات بدل جان گے ان قریب معاملات بدل جان گے ان قریب نظریے بدل جان گے ان قریب سوچاں بدل جان گیاں ان قریب کی ہوئے گا نا والا سوفم یعطیک ربک فترضی اللہ کہندے نے میں تینوں اینا دیواں گا میں رب تینوں راضی کر دیواں گا تو راضی ہو جاویں گا میں تینوں راضی کر دیواں گا تو ویکھی کی بندا نا ایویں ڈولیاں نہ کر ادھر میرے محمد دے یاراں دی گل کرن لگا انہاں دی گل کرن لگا جڑی قرآنی شخصیت جڑے قرآنی شخصیتاں نے جنہاں دا قرآن دے اندر تذکرہ ہے جنہاں دا رحمان نے تذکرہ کیتا ہے جنہاں دا قرآن نے تذکرہ کیتا ہے جنہاں دے ذکراں دے نال تورات پڑھی پئی ہے انجیل پڑھی پئی ہے اللہ اکبر اللہ حضرت حبیب انج کر کے سوری تے لے آندا گیا نا ایک بندہ کہندا یار حبیب ذرا تھوڑا جا نگاہ تا مارنا تھوڑا جا تصور دے اندر آنا حضرت کہندے نے کی کرنا چاہیے کہندا انج کرنا دل دے اندر سوچ کاش تو کر بیٹھا ہوندا تے تیری جگہ ماذ اللہ محمد نو پھیلا دتا جاندا تو کر بیٹھا ہوندا تیری جگہ نبی پاک ہوندے حبیب کہندے اج سن لے ایک جانی ہزاراں جاناں دیاں میں محمد تو قربان کر دیندا
نبی نو کنڈا بھی نہ چبھدا تے خبیب اپنی جان محمد تو وار کے تے بران سڑ دیندا حضرت خبیب نے خوجیاں وفاواں کیتیاں نے اللہ اکبر اللہ کتے مینوں خبیب بن زید پہ نظر آندے نے مسلمہ کذاب دا دربار ایک کہندا نبی پاک دے بارے کیا نے حضرت خبیب بن زید کہندے نے محمد الرسول اللہ محمد اللہ دے نبی جے کہندا میرے بارے کیا نے حضرت خبیب کہندے نے انا اسم اللہ اسماؤ اکن بولے ہو گئے نے مینوں تا پتہ نہیں لگدا پیا کی آکھدا پیا اے کہندا میں کون کہندے نے مینوں سنائی نہیں دیندا کہندا محمد رسول اللہ کون نے کہندے نے او اللہ دے نبی بن کے آ گئے نے او رحمت عالم بن کے آ گئے نے او سرور کونین بن کے آ گئے نے او نبیاں دا بادشاہ بن کے آ گئے نے او جناب ساقی کوثر بن کے آ گئے نے شافی معاشر بن کے آ گئے نے کہندا میں کون کہندے نے انا اسم اللہ اسماؤ اکنا نے سنیا ہی کوئی نہیں اینو کچھ آ گئے جلاد نو بلا لیندا کہندا جنی واری نا کردا جاویں نا ایندے جسم دے ٹوٹے کردا جاویں جا جناب تاریخ دیاں کتاباں پڑھ کے ویکھ لے حدیث دیاں کتاباں پڑھ کے ویکھ لے حضرت خبیب بن زید دیاں انگلاں کٹ دتیاں گئیاں حضرت خبیب دے گھٹ کٹ دتے گئے حضرت خبیب دے بازو کٹ دتے گئے ایک بازو کٹیا گیا دوسرا بازو کٹیا گیا ایک ٹنگ کٹی گئی دوسری ٹنگ کٹی گئی خبیب کہندا محمد الرسول اللہ محمد اللہ دا نبی ہے محمد آخری نبی نے خبیب دا دعویٰ کیے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نمار آیا اور نما نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اور پھرن پیر جگتے جمیں برساتی نے ڈڈیاں دعوے ہزارم تے پگان وڈیاں پر روڑان کلمام پڑھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا حضرت خبیب نو حضرت خبیب بن زید شہید ہو گئے نا پر نبی پاک تو علاوہ کسے دن نبوت نو تسلیم نہیں کیتا نا اور ویرا گل لمبی نہ ہو جائے گل مکتی مقام پتہ نہیں ملاقاتاں ہونیاں نے کہ نہیں ہونیاں اور اس جوگی نے نت نت آنا نہیں تیری گلی میں جنات بجانا نہیں اور تو سننا نہیں آسام چنونا نہیں آج سنتا جائیں گے دادیں تم حضرت خبیب نو پوچھا گیا نا اور خبیب کوئی آخری خواہش ہے کہ اتنا دس خبیب کہتے ہیں اج کرو نا میں نو آخری ویلے دو رکھتا نماز پڑھ لین دیتا دی جائیں میں نو آخری ویلے دو رکھتا نماز پڑھ لیتیاں جان حضرت خبیب نو نماز پڑھن دی اجازت مل گئی خبیب نماز پڑھن لگ پے کہتے ہیں دل تا بڑا جاندا سی میں نبی پاک دا غلام اپنے رب دے نال گلاں کرام اپنے رب دے نال باتاں کرانا دل تا بڑا جاندا آخری نماز میں رب دے نال باتاں کرام رب دے نال گلاں کرام کہتے ہیں پر مینوں انہاں دے تانیاں دا پہ ڈر آندا اے کہن گے ڈردیاں نماز لمبی کیتی کھڑا اے کہن گے ڈردیاں نماز لمبی پڑھدا پیا اللہ اکبر اللہ حضرت خبیب نے نماز پڑھی ایک بندہ کہندا خبیب اسلام چھڑ دے سی تینوں رہا کر دیاں گے خبیب کہندا اسلام چھڑ دیتا تے جیون دا مزہ ہی نہیں رہ جائے گا اسلام جو چھڑ دیتا تے جیواں گا کیویں اسلام جو چھڑ دیتا زندگی کیویں گزارا گا اسلام جو چھڑ دیتا نا میں جناب زندگی دے مزے کیویں لٹا گا مینوں میریاں جنتا لے جان دیو نا اصل بات ہے فریتے آ کے کہہ رہے سن اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون
اوہ خبیب جنت تیرے درمیان تھوڑا جا فاصلہ رہ گیا ہی، اوہ خبیب جنت تیرے درمیان تھوڑا جا بند رہ گیا ہی، ڈولی نا گھبراوی نا۔ خبیب کہتے ہیں جو گھندا گھوم دیو نا جی میں تسی کرنا کر لو نا۔ خبیب نو انج کر کے سوری تے بند دیتا گیا نا۔ آج سلیب جنہاں نو جناب تسی عیسائیاں دے گرجیاں اتے جڑی سلیب ایک دے جے ایکو جی سلیب بنا کے خبیب نو بند دیتا گیا، باواں بند دیتیاں گئیاں، خبیب دیاں تھلو لتاں بند دیتیاں گئیاں، ایتھوں گردن بند دیتی گئی۔ اعلان ہو گیا نا، اعلان کرنے والا اعلان کرتا اور جنہیں کلیجہ ٹھنڈا کرنا اپنے سینے دا پڑاس کٹنا، آ محمد دے بیلی نو مار لو نا، محمد دے خبیب نو مار لو نا۔ اللہ کو اکبر، اللہ میرے خبیب نو ماریا جا رہے ہیں، سویاں دے نال ماریا جا رہے ہیں، برچیاں دے نال ماریا جا رہے ہیں، وٹے مارے جا رہے ہیں۔ خبیب نو گولیاں بھی بج دیاں پیاں نے، اے جناب سوے بھی بج دے پینے، نیدے بھی بج دے پینے۔ خبیب ان کر کے سارے عملے ویندہ کہندہ اللہ سونے ہون اے تا سارے دشمن نے، اللہ سونے تیرا نبی تا مدینے جن دے واسطے میں جان دیندہ پیام، یا اللہ میں تیری خاطر دیندہ پیام، تیرے محبوب دی خاطر دیندہ پیام، یا اللہ تیرا نبی تا مدینے اللہ میں تیرے اگے دعا کرنا میرا سریاں میرے محمد دے تک پہنچا دے، یا اللہ پہنچا دے۔ کیونکہ اللہ پہنچا سکتا ہے، پہنچا سکتا کہ نہیں؟ تے پتہ کی کہندے اے شبا جا ونج مدینے، اے شبا جا ونج مدینے تے دیویں سنیا اج میرا مکے والے سولی دیتا تے یار خبیب اج تیرا ایسے جرم تھی پھائلا من تے کیوں میں تیرے سنگ لائیاں، کیوں میں ایک رب پجندہ ایوں قصور خطائیاں، اور تیرے نام تم اے محبوبہ لاکھوں گوئے جندم وارام، کترے کترے قطرن میرے تے تامی مولن خارام۔ حضرت خبیب بڑے نیدے وجے بڑیاں چھریاں وجیاں پر خبیب ڈولیا نہیں۔ سعید بن عمر اس مجمع دے اندری موجود ہیں، وہ بھی ویلے آئے مسلمان ہو گئے، وہ بھی ویلے آئے ہمت دے گورنر بن گئے، وہ بھی ویلے آئے حضرت عمر ہمت چلے گئے، کھلی کچاری لگی ہوئی ہے۔ سعید دا کوئی گناہ ہے تے دسو، سعید چو کوئی عیب ہے تے دسو۔ لوگ کہتے ہیں حضرت جی اینو بیٹھے ہیں پتہ نہیں کی ہو جانتا ہے، اب توڑے سعید نو بیٹھے ہیں پتہ نہیں مرگی دا دورہ پہ جانتا ہے یا اینو کوئی جنہ دی کسرے۔ حضرت عمر کہنے لگے اور سعید جواب دینا، سعید کہتے ہیں حضرت جی دسنا تا نہیں سی پر اس کر کے دسن لگا تسی حکمران جینا۔ حضرت جی نہ تا میں نو جنہ دا مسئلہ نہ میں نو کوئی دورہ پہنتا ہے، جدو میں بیٹھا ہونا میری آنکھاں دے سامنے او خبیب بن حضرت خبیب بن عدی دا واقعہ آ جانتا ہے، خبیب دی شہادت میرے سامنے آ جاندی ہے۔ حضرت جی میں نو پتہ نہیں لگتا میں نو کی ہو جانتا ہے، اور آ میرے نبی دے صحابہ سن حضرت خبیب بن عدی شہید ہو گئے۔ اللہ کو اکبر، اللہ میرے نبی نو پتہ لگ گیا نا، آپ بیٹھے ہیں فرمان لگے وعلیک السلام وعلیک السلام۔ حضرت اسامہ بن زید کہتے ہیں سونے بندہ تایا کوئی نہیں جو آپ کنوں پہ دین دے جے، آپ فرماتے ہیں مکے والے نے میرے خبیب نو شہید کر دیتا، آپ ایرا گن مکن لگی ہوں اے او صحابہ نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ سانو صحابہ نال پیار نصیب فرمائے، علماء تشریف فرمانے تے میں تواڈے کول پہلی واری آیا تے میں دوجیاں دا حق نہیں مارنا چاہتا،
اللہ پاک میرے شیخ دی عمر چو برکت فرمائے اللہ تعالیٰ حیدر صاحب دانا قبول فرمائے توڑے ساریاں دا جمع ہونا اللہ قبول فرمائے زندگی رہی تھی اللہ ضرور ملاقات کروائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین